جیڑی بیٹی جم کے جوان اپنے ابو دے ویڑے اندر ہوئی ہوئے حضرات جدو رخصتی دا ٹائم ہوندا ہے تے بڑی عجیب جی کیفیت میرے آقا دیاں اکھاں ڈل پئیاں ازواج مطہرات اکھاں چوں آنسو بہا رہیاں سیدہ فاطمہ دی اکھاں چوں آنسو نے سنو لوگو گلتیاں نال اما جی ام سلمہ نہیں رہا گیا رضی اللہ تعالی عنہا اما جی ام سلمہ نے کیا کاش فاطمہ آج تیری امی کاش تیری امی ختیجہ آج زندہ ہوندی تے کنیاں چاوانال اپنی بیٹی فاطمہ نو الوداع کر دی کاش فاطمہ بیٹا تیری حقیقی ماں ختیجہ زندہ ہوندی بس اتنی گل کرن دی دیر سیدہ فاطمہ دی اکھاں چترے پترے پانسو ڈول پہ جد ڈولی وچ بے کے جان دینے جد ڈولی وچ بے کے جان دینے ویڑا سنجا کر جان دیاں نے تر جاون ایک وار تماوان لب دیاں نہیں اے نیاں گوڑیاں چھاوان جگ تے لب دیاں نہیں نعرہ تکبیر عظمت مصطفیٰ شان مصطفیٰ مقام مصطفیٰ آپ کی اطلاع کے لیے عرض ہے کہ میں مائک کے آگے نہیں ہوں شان مصطفیٰ مقام مصطفیٰ رفت مصطفیٰ شان صحابہ شان حسنین کریمین مولا جیڑا ہاتھ چاہ کے نعرہ لائے او دے ہاتھ نو فالج نہ تھی وے تاجدار ختم نبوت بسم اللہ الرحمن الرحیم یا ایوہا النبی کل ازواج کا وبنات کا ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنا ان یعرفن فلا یعزین وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا نبی کا گھرانہ بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان والا ہے یہ آشیانہ بڑی شان والا جو بلال دیکھا تو بولی دنیا نبی کا دیوانہ بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان والا ہے یہ آشیانہ بڑی شان والا خدا کی قسم اٹھا کے کہتا ہوں یارو ہے زینب کا نانا بڑی شان حسنین کا نانا بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان والا صلی اللہ علیہ وسلم
مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد پیارے بھائیو، عظیم و شان بے مثال سالانہ شہادت سیدنا امام حسین ابن علی رضی اللہ تعالی عنہ، شان صحابہ، شان اہل بیت، سالانہ عظیم و شان بے مثال پروگرام مسجد انتظامیہ نمازی جماعتی پیارے بھائی ڈاکٹر محمد مشرف صاحب حافظہ اللہ تعالی، ڈاکٹر صاحب دی پوری ٹیم، دوست احباب، جن بھائیاں جو محنت محبت کی تھی، اللہ پاک اپنی بارگاہ دے اندر ہر طرح دی محنت محبت نو قبول فرمائے۔ علاقہ بھر دے معزز علماء، مہمانان گرامی، اللہ پاک سبنا تے راضی ہو جائے۔ ملک دے نام بر علماء بیٹھے نے، میرے بعد انشاءاللہ سلسلہ جاری رہے گا۔ پیارے بھائیو، چند گزارشات عرض کرنا چاہنا۔ رسول اللہ دے کرانے نال محبت ایمان ہے، ایمان دی جان ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جڑا بندہ بیت اللہ اندر پنجے نمازاں پڑھے، ماہ رمضان دے روزے رکھے، آخری وقت اہل بیت رسول اللہ دے کرانے نال دشمنی عداوت رکھدا مر گیا، خدا دی قسم جہنم دا بالن بنے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کرانے نال دشمنی ویر رکھن والا بیت اللہ اندر نمازاں پڑھے کوئی فائدہ، رکھے روزیاں دا فائدہ نہیں۔ اہل بیت نال محبت ایمان ہے، ایمان دی جان ہے۔ بلاولا آپ دیاں بیویاں اہل بیت اندر شامل، رسول اللہ دیاں بیٹیاں، بیٹے، نواسے، نواسیاں، اولاد علی، اولاد عقیل، اولاد جعفر تیار، اولاد عباس، بنو ہاشم دیو کرانے جنہ تے صدقہ لینا اور کھانا حرام آپ نے قرار دیتا۔ او اہل بیت، اہل بیت نو رب نے اچھیاں کر دیتا ہے۔ قرآن پتہ کی حمد ہے، فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت۔ للکار شہین مولانا اسماعیل عتیق صاحب، اللہ تو انہوں برکتاں دے۔ ڈاکٹر مشرف زندہ باد، جڑا سال بعد رونق لاندہ ہے تے ملک دے نام بر علماء کثیر تعداد اندر 29 جنوری نو پھر انشاءاللہ میدان سجے گا۔ یہ ڈاکٹر صاحب فل گرمی دا عروج ہوئے رکھ دا ہے، فل تنداں دا عروج ہوئے تے جلسہ رکھ دا ہے۔ ویکھو اللہ کرے آج دی گرمی جنہ برداشت کی تھی، اللہ پاک قبر حشر دیاں گرمیاں تو بچائے۔ اچھی کہو آمین۔ اللہ پاک ڈاکٹر صاحب نو تندرستی والی لمبی زندگی دے، جیوں دے رہے تے پھر آوانگے، بار بار آوانگے۔ آج دی حاضری اللہ قبول فرما لے۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اہل بیت نو رب نے اچھیاں کر دیتا، پاک کر دیتا۔ قرآن پاک دا ایک اور مقام سنیا جے کلا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى۔ اللہ پاک فرما دینے سونیو اپنی زبان نبوت وچوں اعلان کر دیو لوگو، کلا اسألکم علیہ اجرا، میں تو انو قرآن سنا، میں تو انو اللہ پاک دا پیغام توڑے تک پہنچایا۔ رسول اللہ فرمان دے بدلے اندر میں دولتہ نہیں چاندہ، بدلے اندر پیسے نہیں چاندہ۔ قُل لا اسألکم علیہ اجرا، سونیوں کی چاندے ہو؟ فرمایا میں قرآن سنایا، رب دی پہچان کرائی، توحید سنائی، جنت جی ٹی روڈ تے چلایا، شرک دے اندھیریاں چکڑ کے توحید دی روشنی اندر پہنچایا۔ بدلے اندر صدارتہ نہیں، وزارتہ نہیں، کوٹھیاں تے بنگلے تے مال تے جداد تے اولا،
مال تے جائیداد تے دولت تے پیسہ نہیں چاہیدا سونیو کی چاہندے ہو فرمایا کلا اسالکم علیہ اجرا فرمایا نبی پاک نے لوگو اب دنیا جہان دیو لوگو میں نو پیسے تے دولتہ نہیں چاہی دیاں میں قرآن سنایا لوگا میرے گلے اندر صافے پاک کے وٹ چاڑے میں قرآن سنایا گاندیاں اوجڑیاں سر تے رکھیاں گئیاں رسول اللہ قرآن سنا رہے نے لوگاں نو توحید سنا رہے نے آپ دے گلے اندر صافے پاک کے وٹ چاڑے گئے شیب ابی طالب دی کاٹی اندر بند کر دیتا گیا آپ فرماندے نے دولتہ نہیں چاہی دیاں میں قرآن سنایا میں نو طائف اندر پتھر مارے گئے بدلے اندر دولتہ پیسے نہیں سونیوں کی چوندے ہو آپ فرماندے نے اِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى کوئی سوال آپ نے کیتا اِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى اور دنیا جہان دیو لوگو آپ فرماندے نے میں اہل بیت دی محبت دا سوال کرنا اپنے کرانے دے پیار محبت دا سوال کرنا میری اہل بیت نال محبت کرنا میرے کرانے دی عزت کرنا احترام کرنا حضرات بخاری سنے ہیں میرے آقا مقام خمت خطبہ دے رہے آپ نے 3 مرتبہ فرمایا لوگو میں توانو اہل بیت دے متعلق رب کو لو ڈرا رہے آواں اہل بیت دے متعلق توانو خوف خدا دلا رہے آواں اے گل نبی پاک نے 3 مرتبہ کی تھی ایتھے بھی اہل بیت دی محبت دا سوال کیتا کہ عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا لوگو دیکھنا کہیں غیر کی باتوں میں نہ آنا لوگو عظمت آل نبی بھول نہ جانا لوگو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنے کرانے دی محبت دا سوال کیتا ہے اہل بیت دی محبت منگی ہے حضرات خواتین اہل بیت وچوں میں رسول اللہ دی ایک پیاری بیٹی دا تذکرہ کرنا چاہنا آپ دیاں کل 4 بیٹیاں کنیاں بولو تھوڑی جی سادہ آواز کھولو تھرو بداؤ اللہ پاک توڑے ساؤنڈ اندر برکتاں دے کل رسول اللہ دیاں 4 بیٹیاں قرآن پتہ کی آمدہ ہے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے قرآن آیا ہے اللہ پاک فرمان دے نیا ایوہ النبیو کل ازواج کا و بنات کا و نساء المؤمنین یدنین علیہن من جلابی بہن ذالک ادنا ایعرفن فلا یعزین وکان اللہ غفور الرحیم اللہ پاک فرماندے نے سونے ہو اے میرے محبوب جی پہلے اپنیاں بیویاں نو کہہ دیو پھر فرمایا وَبَنَاتِ کا 1 2 نہیں نبی پاک دیاں کل 4 بیٹیاں ایتھے جمع دا سی گئے اللہ پاک فرماندے نے تمام دیاں تمام بیٹیاں نو کہہ دیو وَنِسَاءِ الْمُؤْمِنِينَ عام ایمان والیاں بیویاں نو کہہ دیو یا اللہ کی آنکھاں فرمایا یدنین علیہن من جلابی بہن ذالک ادنا ایعرفن فلا یعزین اوہ بی بیو جدو کراچو باہر نکلیا کرو
پردے کر کے نکلیا کرو چہریاں نو چھپا کے نکلیا کرو جسم نو لکا کے نکلیا کرو با حیات با پردہ بن کے نکلو یا اللہ پردہ کرن والیاں نو ملے گا کی اللہ پاک فرما دینے ایو رفن فلا یعزین اے پہچانیاں جان گیاں پردہ کرن والیاں اللہ والیاں بیبیاں نے ذات تکلیف تو بچا دیتیاں جان گیاں وَقَعَنَ اللَّهُ غَفُورَ الرحیم نعرہ تکبیر اللہ مسلک حق علی حدیث مرکزی جمعیت علی حدیث پاکستان مرکزی جمعیت علی حدیث پاکستان حضرت مولانا اسماعیل عتیق صاحب جیون دے رہو اللہ تو انو برکتاں تا فرمائے جیون دے رہو رسول اللہ دی ایک نہیں چار بیٹیاں کنی ہیں چار والے ہاتھ چکو کنی ہیں ایک نہیں چار دختران رسول زینب رقیہ کلثوم تے بطول اور سپیکر دے بغیر میں کو چڑھ بیان کرا تے پڑھ دے سپیکر دے بغیر میں پڑھا تے تسی جاگ دے رہو گے تو انو کوئی سپیکر دی جیون دے رہو کوئی گل نہیں سپیکر دے بغیر ہی چلنے دینے ایک نہیں چار دختران رسول زینب رقیہ کلثوم تے بطول پھر ذرا کہو سبحان اللہ رسول اللہ دیاں کل چار بیٹیاں کنیاں بولو ایک نہیں چار دختران رسول زینب رقیہ کلثوم تے بطول ام کلثوم رقیہ زوجہ عثمان غنی دیاں ہیں بیویاں غنی عثمان دیاں سونے نبی دیاں ہیں غنی عثمان سائندہ دوہرا دمادے غنی عثمان سائندہ دوہرا دمادے سڑی بلی بدی ابلیس دی اولادے ام کلثوم رقیہ زوجہ عثمان غنی دیاں ہیں بیویاں غنی عثمان دیاں سونے نبی دیاں ہیں ادھر میری طرف گیا جی رسول اللہ دیاں بیٹیاں دا مختصر تعارف زینب ابو العاص فاطمہ علی نو بتیاں رقیہ کلثوم غنی نو زینب ابو العاص فاطمہ علی نو بتیاں رقیہ کلثوم غنی نو ام کلثوم رقیہ زوجہ عثمان غنی دیاں ہیں بیویاں غنی عثمان دیاں سونے نبی دیاں ہیں آپ دی ایک نہیں کل چار بیٹیاں دین والا کونے پوت دے وے تیاں دے وے مرضیاں دا مالک کونے گا کے بولو للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہو علیم القدیر
پتر دیوے بیٹیاں دیوے اللہ پاک دی مرضی ایکو بیس تھوڑی کٹا کے نا سادھی آواز کھول مینوں ایکو نہیں چاہیے اللہ تنوں برکتاں دے سادھی آواز کھول دے تھرو ودا دے اللہ تیرے ساؤنڈ اندر برکتاں عطا فرمائے نرے پتر دیوے نریاں دھیاں دیوے اللہ پاک دی مرضی رسول اللہ دیاں کل 4 بیٹیاں آپ دی سب تو بیٹی چھوٹی بیٹی جنوں ام الحسنین کیا جاندہ زوج علی المرتضی جنتی عورتان دی سردار سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا آپ فرمان دینے لوگو فاطمہ بذات منی فاطمہ میرے جگر دا ٹکڑا فاطمہ میرے دل دا ٹوٹا ہے جیڑا بندہ میری دھی فاطمہ نو ناراض کرے گا آمینہ دے لال فرمان دینے گویا کہ وہ بندہ مینوں ناراض کرے گا جیڑا بندہ رسول اللہ نو ناراض کرے گا گویا کہ عرش والے رب نو ناراض کرے گا آپ فرمان دینے فاطمہ بذات منی فاطمہ میرے دل دا ٹکڑا فاطمہ میرے دل دا ٹکڑا ہے کون فاطمہ ام الحسنین فاطمہ زوج علی المرتضی فاطمہ جنتی عورتان دی سردار فاطمہ جیندہ نا فاطمہ حسنین دیو مائے جیندہ نا فاطمہ حسنین دیو مائے جو رحمتاں دی چھائے حسنین دیو مائے میرا دین ہے محمد میرا ایمان ہے محمد ہر اہل ایمان دی لوگو خود جان ہے محمد خود جان ہے محمد محمد دی جیڑی جائیں حسنین دیو مائے جیندہ نا فاطمہ حسنین دیو مائے ادھر میری طرف دیکھے آجے ہر ایک نسان پڑے آئے زہرا دا پاک پلہ ہر ایک نسان پڑے آئے زہرا دا پاک پلہ پردہ نشی جو ہر اونا عورتان دی بلہ اونا عورتان دی بلہ جو امیر کاروائیں حسنین دیو مائے رضی اللہ تعالی عنہا سیدہ فاطمہ جوانی اندر قدم رکھیا حضرت ابو بکر و عمر رضی اللہ تعالی عنہما دونوں چل دیاں حضرت علی پاک کل گئے حضرت علی اپنے اونٹ چاری جاندے نے اونٹ چرا رہے حضرت ابو بکر فرمان دینے علی جی نبی پاک دی بیٹی فاطمہ جوان جا اپنے لئی رشتے دی گل کر لے حضرت علی پاک فرمان نے کیڑا منہ لے کے جاواں میرے پلے تے ککھ نہیں ذاتی مکان کوئی نہیں میں ماڑا غریب اپنا میرے کل مکان ہی کوئی نہیں میں کیویں جا کے نبی پاک نہ گل کراں حضرت ابو بکر و عمر فرماندے نے علی جاتے صحیح سانو امید رسول اللہ انکار نہیں کرن گے انشاءاللہ رب نے چاہیا سیدہ فاطمہ نہ تیرا رشتہ طے پائے گا نکاح ہوئے گا جا ذرا گل تے کر حضرت علی آکھو رضی اللہ بولو رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی دے متعلق رسول اللہ فرماندے نے علی تیرے نال صرف مومن پیار کرنگے منافق بندے کدی بھی علی نال محبت نہیں کر سکدے جتھے علی دا پیارے بندہ ایمان والا جڑا علی نال پیار نہ رکھے اوندا ایمان نال تعلق نہیں رضی اللہ تعالیٰ عنہ سنیاں جے گل ذرا دھیان نال کون علی شیر خدا فاتح خیبر نہ لے کے علی مولا دا دل میرا ٹھر جاندے ایک وری سجیباں چکیا جے گج کے شیران دی طرح کو سبحان اللہ
نہ لے کے علی مولا دا دل میرا ٹھر جاندے انہوں مومنہ دا میں پیر آکھاں سچ آکھاں تے مد نیندہ ویر آکھاں سچ آکھاں تے مد نیندہ ویر آکھاں جیڑا کافرانو تڑپاندے تے دل میرا ٹھر جاندے نہ لے کے علی مولا دا دل میرا ٹھر جاندے میں صحیح البخاری پڑھن لگا گل سنیا جے چل پوچھ جا اس تلوار کولوں ہے درد کی تیوار کولوں میں نو مسجد اندر سچی ایمانداری نہ دسو حضرت علی پاک نے تلوار پکڑ کے دشمنہ دے گاٹے لائے یا ونگا تے چوڑیاں تائیں پائیاں سا اب بول دے نہیں دشمنہ دے گاٹے لائے ادھے چوڑیاں ونگا تائیں پائیاں نے رنگین ڈنڈے پڑے نے ہرے جبے پائے نے لٹا رکھیاں علی حیدر کڑکلی کڑکالی دشمن منجے پالی حیدر علی ہم علی دسو جنہوں جوان پہیاں بو ہوندی اتوں ایک کے قرآن نہیں ہوندہ زندگی کدے نماز نہیں پڑھی علی والا ہو سکتا ہے اور بے نماز علی والا ہو سکتا ہے کدوں علی نے پنگاں کٹیاں تے کدوں چڑھائیاں نے بنگاں اے جھوٹی تومت علی تلاون پیڑی قوم ملنگا میں عرض کرنا چاہنا چل پوچھ جا اس تلوار کولوں ہے درد کی تیوار کولوں ہے درد کی تیوار کولوں مرحب کافر مر جاندے تے دل میرا ٹھر جاندے تکبیر آگے قرآن مشکل کشا آگے قرآن مشکل کشا حضرت مولانا قاری اسماعیل آفا صاحب تساں بھی زندہ باد تسی بھی جیوں دے رو اللہ پاک تو انہوں برکتان دے چل پوچھ جا اس تلوار کولوں ہے درد کی تیوار کولوں مرحب کافر مر جاندے تے دل میرا ٹھر جاندے نہ لے کے علی مولا دا دل میرا ٹھر جاندے رضی اللہ تعالیٰ نو حضرت علی طور پہ میرے مرشد پاک دے کولائے صلی اللہ علیہ وسلم آکے بیگے شرمان لگ پہ آقا فرمان دینے علی خیر کیویں آیا ہے ایک روایت اندر آندہ ہے حضرت علی پاک نے گل شروع کی تھی ایک روایت اندر آقا نے خود ہی پوچھ لیا علی انج لگتا ہے جی میں فاطمہ نہ نکاح کرنا چاہنا جی سوڑے ہو میں سیدہ فاطمہ نہ نکاح دا ارادہ رکھنا محبوب جی میں نو اپنا بیٹا ہی بنا لو میں نو اپنا فرزندی بنا لو میرے مرشد پاک مسکرائے فرمایا علی اہلن و سہلن مرحبا جی آیا نو میں کرے مشورہ کر کے تینوں جلدی دس دیاں گا حضرت علی پاک اٹھ کے ساتھیاں کل گئے حضرت ابو بکر و عمر فرمان دینے علی جی رسول اللہ نے کیا فرمایا فرمایا نبی پاک نے بڑی خوشی دا اظہار کیتا ہے حضرت ابو بکر و عمر فرمان دینے انج لگ دائے جویں آمینہ دے لال اپنی بیٹی دا تیرے نہ نکاح ضرور کر دیں گے سبحان یہ در کیے میرے مرشد پاک اٹھے تے کرے چلے گئے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ دے کول آقا فرمان دینے بیٹی فاطمہ ایک میں تیرے نال گل کرنا چاہنا اے بیٹی فاطمہ کاش تیری اماں ختیجہ زندہ ہوندی تے ساریاں ڈیوٹیاں آپ ہی سام لیندی تیری امی جو دنیا تے کوئی نہیں تیری ابو نو تیری امی والیاں ڈیوٹیاں دینیاں پہ رہیاں اے میری بیٹی فاطمہ کاش تیری اماں ختیجہ زندہ ہوندی تے ساریاں ڈیوٹیاں آپ پہ سام لیندی اس مجمع اندر جتنے دوست جنہ دی اماں فوت ہو گیا رب قبرانو جنت دے باغ بنائے
جنہاں دے والدین تر گئے رب آخرت دیا منزلہ آسان کرے جنہاں دے جیون دے نے رب تندرستی دے آمین کو اینیاں گوڑیاں چھاواں جگ تے لب دیاں نہیں تر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں اینیاں گوڑیاں چھاواں جگ تے لب دیاں نہیں تر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں ماں دے وانگوں کنے درد بنڈونا ایویں بوا کھڑکے دس کنے آنا ایویں رولے پانا کاواں لب دیاں نہیں تر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں ماں دا لوکو ان چھوڑا سینا پھر آپے ڈگنا آپے اٹھنا پینا میرا پت بسم اللہ اٹھ پت بسم اللہ دیاں پھر دعاواں لب دیاں نہیں تر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں مل کے پڑھو رب رحمہما کما ربیانی صغیرہ مرشد پاک فرماندے نے بیٹی ہے فاطمہ کاش تیری اماں ختیجہ زندہ ہوندی آج میں نو ڈیوٹیاں دینیاں پہ رہیاں اے بیٹی ہے فاطمہ علی تیرے نکاح تیرے رشتے واسطے آیا تیرے نہ نکاح کرنا چاہتا ہے علی تیرے رشتے واسطے آیا بیٹی ہے دس تیری کی مرضی ہے آقا فرماندے نے بیٹی ہے علی ماڑا ہے علی غریب ہے پر علی دین والا علی ایمان والا علی کل مال نہیں لیکن دین ہے میں اپنے خاندان اندر بہترین بندے دا بطور شوہر تیرے واسطے انتخاب کیتا ہے علی دین والا ایمان والا سیدہ فاطمہ خاموش ہو گئیاں ماپے او گل سنیاں جے میرے مرشد پاک فرماندے نے اے لوگوں گل سنو نبی پاک نے قانون بڑھا دیتا بالغہ عاقلہ بیٹی کل پوچھے آ جائے بیٹی ہاں کہہ دے ٹھیک اگر بیٹی ہاں نہ کرے خاموش ہو جائے خاموشی اندر بھی رضا مندی ہے شرما کے خاموش ہو جائے اگر بیٹی بول کے رشتے تو انکار کر دے وے زبردستی زدہ نہ کریا کرو یہ میرے پاک پیغمبر دی تعلیمات سیدہ فاطمہ شرما گئیاں خاموش ہو گئیاں آپ نے رضا مندی جانیا فرمایا علی جی فلان دن برات لے آئی ابو بکر و عمر آنکھو رضی اللہ بول رضی اللہ تعالی عنہما انہا دونہ ساتھیاں سمیت کو 4 بندے فلان دن تم برات لے کے آئی حضرت علی شادی دا ارادہ تے تیاری کر رہے نے حضرات ابو بکر و عمر نال نے اپنی جنگ دا لباس زرا انہوں بیچن واسطے بازار چلے گئے حضرت عثمان نہ ملاقات ہوئی فرمایا اساں زرا بیچنا چاہنے ہیں اے سنو گل تیان نال حضرت عثمان نے جڑا ریٹ لگایا میری طرف دیکھے آجے 400 درہم ایک روایت اندر ہوندہ ہے حضرت عثمان فرماتے ہیں اس زرا دیاں کنڈیاں گنوں کنیاں نے جنیاں کنڈیاں ہونگیاں ڈبل پہے دانگا 200 یا 200 دے قریب فرمایا 200 کنڈیاں نے میں 450 درہم بدلے اندر دیاں
حضرت عثمان کرے گئے انج چولی اندر چاندی دے سکے 450 لے کے آئے حضرت ابو بکر صدیق نے اپنی انج چولی کی تھی حضرت عثمان نے اپنی چولی والے سکے حضرت صدیق دی چولی اندر ڈال دیتے 450 درم دی زرا خریدی حضرات ساتھی ترن لگ گئے حضرت عثمان فرماندے نے ساتھیو خیریے زرا بیچن دی قادیاں لوڑا ضرورت پہ گئی حضرت عمر فرماندے نے عثمان حضرت علی دی نبی پاک دی بیٹی فاطمہ نال شادی ہے شادی دی تیاری لی اخراجات دی ضرورت ہے پیہاں دی ضرورت اس واسطے اس زرا بیچ چلے اے گل کر کے تر پہ اجے چند قدم چکے حضرت عثمان فرماندے نے عمر علی پیارے ذرا میری گل سنے آنجے حضرت عمر ابن خطاب فرماندے نے لوگو میرے دل اندر خطرہ پیدا ہویا کافی پیسے دی زرا بیچ دیتی ہے او نہ ہوئے کتے عثمان پیسے واپسی لے کے زرا واپسی نہ کر دے وے یہ دل اندر خطرہ محسوس ہویا اساں واپسی گل سنی حضرت عثمان اٹھ کھڑے ہوئے زرا چکی حضرت علی نو فرماندے نے علی اے زرا لے جا یہ پیسے بھی لے جا زرا بھی لے جا شادی پیر علی دی ہوئے گی خرچہ عثمان بن عفان دا ہوئے گا شادی علی دی خرچہ عثمان دا روحما بینہم لڑائیاں لوکاں پائیاں صحابہ و اہل بیت دی کوئی لڑائی کوئی جھگڑا نہیں حضرت علی دی شادی تے جڑا ولیمہ ہویا ہے خرچہ عثمان دا دہیج تے جڑا خرچہ ہویا ہے حضرت عثمان دا شادی علی دی خرچہ عثمان دا دشمنہ دیاں شادیاں تے کوئی خرچہ نہیں کردہ لڑائیاں لوکاں پائیاں صحابہ و اہل بیت دی کوئی لڑائی نہیں روحما بینہم صحابہ و اہل بیت دیاں محبتاں ادھر کیے حضرت ابو بکر و عمر آنکھو رضی اللہ بولو حضرت علی دی شادی دے گواہ ابو بکر و عمر او کو سبحان اللہ رے نال لیٹے نال میرا ایمان کل حوض کوثر تے بھی نال ہی ہون انشاءاللہ جنت اندر بھی نال اچھی کو انشاءاللہ جوڑی رل کے سٹیے یاران دیئے کھیڑ یار مقدران دی جوڑی رل کے سٹیے یاران دیئے کھیڑ یار مقدران دی شاءاللہ خیر ہوئے ہو بداران دیئے کھیڑ یار مقدران دی ایک یار نو یار صدیق کا دن آقا دا خاص رفیق کا دن ایک یار نو یار صدیق کا دن آقا دا خاص رفیق کا دن قرآن جندی تصدیق کا دن میں گھیڑ یار مقدران دی جوڑی رل کے سٹیے یاران دیئے گھیڑ یار مقدران دی ایدر ویکھو جملہ بڑا کمال جے دجا یار نبی دی دعا ہوئے جنوں پیجیا آپ خدا ہوئے دجا یار نبی دی دعا ہوئے جنوں پیجیا آپ خدا ہوئے جندہ سورا شیرے خدا ہوئے ایک کھیڑ یار مقدران دی جوڑی رل کے سٹیے ابو بکر و عمر رضی اللہ تعالی عنہما دونوں شادی دے گوانے حضرت علی پاک برات لے کے آئے رسول اللہ نے نکاح پڑھایا ادھر کرے میرے آقا فرمان دینے ازواج مطہرات نو کہ سیدہ فاطمہ نو دلن بڑھاؤ تیاری کرواؤ آج
علی نال نکاح دے بعد الوداع کرنا ہے۔ سنو لوگوں گل ذرا دھیان نال، دلہن بنایا گیا، لہنگا تے مہنگا سوٹ سپیشل نہیں سوایا گیا، وہی سیدہ فاطمہ نے جڑے کپڑے پائے انہاں کپڑیاں نو دھو کے دوبارہ پوایا گیا، انہاں کپڑیاں نو دوبارہ دھو کے پہنا دیتا گیا۔ حضرات سیدہ فاطمہ نو رضی اللہ تعالی عنہا نو میرے آقا الوداع کرن دی تیاری کر رہے ہیں۔ سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا، اماں جی ام سلمہ، اماں جی ام حبیبہ، تمام ازواج مطہرات موجود نے۔ رسول اللہ دی پیاری بیٹی نو رسول اللہ دیاں بیویاں حضرات مومنہ دیاں ماما الوداع کر رہی ہیں۔ یہ بڑا عجیب جی کیفیت ہوندی ہے، جیڑی بیٹی جم کے جوان اپنے ابو دے ویڑے اندر ہوئی ہوئے، حضرات جدو رخصتی دا ٹائم ہوندا ہے تے بڑی عجیب جی کیفیت میرے آقا دیاں اکھاں ڈل پئیاں، ازواج مطہرات اکھاں چوں آنسو بہا رہی ہیں۔ سیدہ فاطمہ دی اکھاں چوں آنسو نے۔ سنو لوگوں غلطیاں نال، اماں جی ام سلمہ نہیں رہا گیا رضی اللہ تعالی عنہا، اماں جی ام سلمہ نے کہا کاش فاطمہ آج تیری امی، کاش تیری امی خدیجہ آج زندہ ہوندی تے کنیاں چاواں نال اپنی بیٹی فاطمہ نو الوداع کر دی۔ کاش فاطمہ بیٹا تیری حقیقی ماں خدیجہ زندہ ہوندی۔ بس اتنی گل کرن دی دیر سیدہ فاطمہ دی اکھاں چترے پترے پانسو ڈول پہ رسول اللہ دے کناں اندر آواز پہنچی، آپ فرمان دینے ام سلمہ سچ کے آئی، خدیجہ خدیجہ ہی سی، خدیجہ خدیجہ ہی سی۔ آپ فرمان دینے خدیجہ اکثر میں نو رو کے کیا کر دی محبوب جی انج لگدا ہے جویں چھوٹی بیٹی فاطمہ دی شادی دے موقع تے میں دنیا ہی چھڈ جانا۔ مانا والے دیو باسیو بیمار ماپے مجبور ماں باپ بوڑے ماں باپ اکثر کہیں دینے اے میری بیٹی دی جلدی شادی کر دیو، ان دے ہاتھ جلدی پیلے کر دیو، اے پتر دی شادی جلدی کر دیو۔ زندگی دا کوئی پتہ نہیں کس موڑ تے بے وفائی ہو جائے۔ اے میں جاندیاں بیٹی دیاں خوشیاں ویکھاں، اکثر بیمار ماں پینج دیاں گلاں کریا کر دے۔ سیدہ خدیجہ فرمایا کر دی سونیو انج لگدا ہے سب تو چھوٹی بیٹی فاطمہ رضی اللہ تعالی عنہا دی شادی میں نہیں ویکھ سکاں گی، انج لگدا ہے جی میں فاطمہ دا میں جہیز ہتھاں نال نہیں بنا سکاں گی۔ آقا فرمان دینے خدیجہ خدیجہ ہی سی، اکثر میں نو ایک کیا کر دی۔ سیدہ فاطمہ زارو قطار امی دی جدائی اندر رون لگ پئیاں، ماں ورگا جگتے کوئی نہیں اور میاں نہیں تے پوچھو انانو جڑے بیٹھے نے ماواں ٹور میاں، ماں مرے تے پتر کلے ہو جاندے، ماں مرے تے پتر کلے ہو جاندے، کئی ویکھے نے رو رو جھلے ہو جاندے، ہیں خوش قسمت ماپے جنان دے کول میاں نہیں تے پوچھ انانو جڑے بیٹھے نے ماواں ٹور میاں، بڑا سیک ہوندا جے وچھوڑے آندی اگ دا، ماپے ٹر جانتے پھر پتہ لگدا، پھر پتہ لگدا کیویں میں حساب لکھا کوئی بھی حساب نہیں، ماپے آندے مٹھڑے بولان دا جواب نہیں، ماپے آندے مٹھڑے بولان دا جواب نہیں، پیار پاویں کٹھا کر لو سارے جگ دا، ماپے ٹر جانتے
پھر پتہ لگدا پھر پتہ لگدا ایک باری پڑھو رب ارحمہما بابا بلوچ تشریف لے آیا اللہ پاک برکتاں عطا فرمائے میں عرض کراں رسول اللہ دی اکھاں چترے پترے پانسو جاری آپ اپنی بیٹی نو الوداع کر رہے سیدہ فاطمہ نو سینے لایا میرے مرشد دیاں اکھاں گلیاں نے بیٹی نے ابو دا چہرہ ویکھیا تے کہن لگی بابا دیاں دھن پر آیا ہوندا کوئی بھی نہیں رکھدا کول وے بابل کندے لگ کے رونا کیوں ہے کچھ تے منہ بول وے بابل بابل میریاں یاداں ویڑے وچ رہ گئیاں ہوئے بابل میریاں یاداں ویڑے وچ رہ گئیاں لکھیاں نصیباں دیاں لکھیاں نصیباں دیاں چولی میری پہ گئیاں وے بابل میریاں یاداں ویڑے وچ رہ گئیاں میرے توڑے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی بیٹی فاطمہ نو سینے لایا حوصلہ تسلیاں دیتیاں فرمایا بیٹی یہ تساں چلو میں آ رہے ہیں حضرت علی پاک نے کرائے تے مکان لیا منگ کے مکان لیا فرما دینے علی تساں چلو میں آ رہے ہیں کچھ دیر بعد رسول اللہ تشریف لے آئے فرما دینے علی جی میں نو پانی دیو آپ نے وضو کیتا پانی اندر کلی کی تھی پانی والے چینٹے سیدہ فاطمہ دے جسم تے مارے پانی دے چینٹے علی پاک دے جسم تے مارے آپ فرمان دینے میرے اللہ اس جوڑی اندر برکتہ عطا فرما اس جوڑی دی اولاد نو شیطان دے شرطوں بچا اے دعاواں کیتیاں ادھر میرے آقا نو ایک سایہ نظر آیا آپ فرمان دینے لگتا کوئی اور بھی ہے اے قادہ سایہ ایک بی بی اگے آئی کہن لگی سونے ہو میں تو اڈی صحابیاں وہاں میرا نام اسماء بنت امیس رضی اللہ تعالی عنہا آپ فرمان دینے اسماء تو کیویں آئی ہے اسماء کہن لگی سونے ہو جدو کسے بچی دی شادی کرو نئی نویلی دلہن اپنے خامد نال سوریاں دے کرے جان دیئے اس دلہن دے نال میکیاں والے پاسوں ہو ایک عورت نال جایا کر دیئے کیوں ہو دلہن ہوتے شرمائے نا کسے چیز دی ضرورت ہوئے مہیا کر دے وے اے محبوب جی میں تواڈی بیٹی فاطمہ دی مدد واسطے آئیاں تے میرے آقا دی اکھاں چوں آنسو ڈول پہ آپ فرمان دینے میرے اللہ اسماء تے راضی ہو جا یا اللہ اسماء تے راضی ہو جا سیدہ اسماء فرمان دیاں نے اے جیڑی رسول اللہ نے میں نو دعا دیتی ہے خدا دی قسم دعا میرے واسطے سرمایہ حیات بن جان دیئے آپ نے بیٹی فاطمہ دا متھا چمیا فرمایا بیٹی ہے اللہ دے سپرد میں صبح آواں گا اگلے دن میرے آقا آئے بیٹی فاطمہ اٹھ کے کھڑی ہوئی ابو دا متھا چمیا ابو نے بیٹی دی پیشانی چمی آپ چاٹ بیٹھے پھر چلے گئے اگلے دن پھر میرے آقا آئے بیٹی دا متھا چمیا آپ کچھ دیر بیٹھے چلے گئے اگلے دن پھر آئے میرے آقا فرمان دینے فاطمہ اے میری اے بیٹی اے فاطمہ تیرا گھر میرے گھر تم واوا کو دور ہے بیٹی اے روزانہ میرے کل آیا نہیں جاندہ تیرے بغیر رہا بھی نہیں جاندہ بیٹی یہ تیرے بغیر رہا بھی نہیں جاندہ روزانہ چل کے پیدل تیرے کو لایا بھی نہیں جاندہ حضرات ادھر میری طرف دیکھے آجے سیدہ فاطمہ رسول اللہ دی بیٹی حضرات بیٹیاں والے ہو دیکھو مرشد نو کیویں پیار اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے
اعزاز تے عزت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے جد ڈولی وچ بے کے جاندیاں نے جد ڈولی وچ بے کے جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے ویڑے دی رونق ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے نا شکوا کرن تقدیراں دا بڑا مان انانو ویران دا ویران دی غیرت بھائیاں دی غیرت ہوندیاں نے بہنا تے پرونیاں ہوندیاں نے اعزاز تے عزت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے میرے آقا فرماندے نے بیٹیے روزانہ آیا بھی نہیں جاندہ تیرے بغیر ریا بھی نہیں جاندہ سیدہ فاطمہ مل کے کو رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگیاں سونےوں اے میرے ابا جان تواڈے مکان دے اردہ گرد ایک تواڈا صحابی جندہ نام حارثہ بن نعمان ہے ان دے کافی مکان تواڈے اردہ گرد نے انہوں آکھو ایک مکان خالی کرا دے وے اساں تواڈے گوانڈ اندر آ جانے ہیں میرے آقا بیٹی دے سر تے دستے شفقت رکھ کے فرمایا بیٹیے میرا دل نہیں کردہ انہوں آکھاں کیوں انہیں اگے بھی رب دے راج بڑا کچھ خرچ کیتا ہے بار بار اکونو کماں میرا دل نہیں کر رہا انہیں اگے بھی اللہ دے راہ اندر بڑا کچھ خرچ کیتا ہے بڑا کچھ خرچ کیتا ہے اللہ پاک ڈاکٹر صاحب انہاں دے دوست بہت کچھ رب دے راہ اندر دے رہے اللہ قبول فرمائے اللہ اپنی رضا اور رحمت لی قبول فرمائے ہاں فرما دے نے میرا دل نہیں کرتا ہن انہوں کماں سیابی نو پتہ لگا دوڑ کے آیا رو کے آندہ سونے ہو کیوں پریشان ہو کیویں دیاں گلاں کر رہے ہو محبوبہ رب دی قسم میرا او مال جیڑا تواڈے کم آئے وہ مینوں بڑا ہی محبوب ہے جیڑا مینوں اپنے کم آئے ان دے نالوں بہتر ہے میرا مال تواڈے کم آئے اس ورگی تے گل ہی کوئی نہیں انہیں ایک مکان خالی کروایا تے نبی پاک دی بیٹی نو آپ دے گوانڈ لے روحماء بینہم صحابہ و اہل بیت اندر کوئی لڑائی بولو لڑائیاں لوکاں پائیاں یہ نبی پاک دے غلام نے ایک ایک اشارے تے جانا قربان کرن والے بھلا کیویں ہو سکتا ہے آپ اور آپ دے اہل بیت نالے بغض دعوت رکھن توبہ معاذ اللہ سوال ہی نہیں پیدا ہوندہ حارثہ بن نعمان نے ایک مکان خالی کروایا نبی پاک دی بیٹی نو آپ دے گوان لے آندہ آپ دے اشاریاں تے مال بھی قربان ہے جانا بھی قربان صحابہ دیتیاں نے جانا صحابہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے ایک وری سجی بات چکے آجے ادھر میری طرف کو صحابہ دیتیاں نے جانا صحابہ دیتیاں نے جانا صحابہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے آقا دے اشاریاں تے قربان ہو گئے جنتاں دے اونا لئی اعلان ہو گئے گھر بار بیوی بچے وار دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے چودھری غلام مرتضی وڑیچ امیر جماعت ماشاءاللہ آگے نے اور پیارے بھائی مار ناصر محمود صاحب مہر صاحب گجرہ والے تو ڈاکٹر حافظ محمد یوسف صاحب مہر ناصر محمود صاحب چودھری غلام مرتضی وڑیچ صاحب اہلاً و سہلاً مرحبا ان بھائیاں دا اللہ پاک آنا قبول فرمائے کو آمین صحابہ دیتیاں نے جانا صحابہ دیتی میرے نہ پڑھو گا مل کے صحابہ دیتیاں نے جانا صحابہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے
تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا اگ دے انگاریاں تے ہولی نہیں سی بولیا کنے سانو کیویں سانو کنے سانو کیویں سانو حوصلے بلال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے رسول اللہ نو اپنی بیٹی آخری گل جے اپنی بیٹی فاطمہ دیگر بیٹیاں نال ڈاڈا پیار اللہ کرے رب سانو بھی رسول اللہ دی سنتیں عمل کر دیاں بیٹیاں نال محبت حسن سلوک دی رب توفیق دے کو آمین ڈاکٹر مشرف صاحب دے ابا جان نو اللہ پاک تندرستی دے پچھلے دن انہوں نے پھوپھی فوت ہوئی اللہ پاک جنت اندر اعلیٰ مقام دے حضرات ادھر میری طرف دیکھنا آپ صلی اللہ علیہ وسلم دی پیاری بیٹی فاطمہ آخری گل جے ایک دن رسول اللہ کو بنو سلیم دا ایک بندہ نواں نواں کلمہ پڑھ کے مسلمان ہویا آپ فرمان دینے صحابیو کون جڑا ان دی خدمت کرے حضرت علی پاک اٹھے اپنی پگ لا کے دے سر تے رکھ دیتی ایک صحابی نے اپنی سواری دی مہار پکڑا دیتی آقا فرمان دینے کونے جڑا انہوں کھانا کھلا کے لے آئے حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ حضرت سلمان اٹھے سونیوں میں انہوں کھانا کھلا کے لے آنا لے کے تر پہ چند کرانچو پتا کیتا کچھ نہیں ملیا میری طرف کو گل مک چلی تر دیا حضرت سلمان رضی اللہ تعالیٰ عنہ نے جا کے بی بی فاطمہ دے کردہ دروازہ کھٹکھٹایا بی بی فاطمہ کہنے لگی دروازے تے کون آیا بول کے کیا بیٹی ہے میں تیرا چاچا سلمان آیا وا اے بیٹی ہے فاطمہ تیرے ابا جان دا مہمان آیا تے نوا نوا کلمہ پڑے اے بیٹی ہے کچھ کرے کھان واسطے ہے تے کچھ دے دے مہمان نو روٹی کھلانی ہے بی بی فاطمہ کہیں دی چاچا آج کئی دن ہو گئے علی پاک دی مزدوری نہیں لگی حسن حسین بھی پوکنال بلک دے پہنے لیکن ابو دا مہمان آیا ہے اللہ دے رسول دا مہمان نوا نوا کلمہ پڑیا ایک ہی سوچے گا انہوں خالی نہیں جان دینا اپنی چادر دیوار تو سٹی فرمایا چاچا سلمان اے میری چادر لے جا شمون یہودی دی دکان تے فلائی دکان تے چلا جا اے میری چادر گروی رکھ دیویں سیر سوا سیر آٹا دانا لیا اساں کھانا پکا کے مہمان نو کھلانے جدوں علی پاک دی مزدوری لگے گی پیسے دے کے گروی چادر چھڑا لے آوانگے حضرت سلمان نے بی بی فاطمہ دی چادر پڑی ڈیکرہ نکل گئیاں میں جنتیاں ہوراں اس دوپٹے تو قربان کر دیا اے جنتی عورتاں دی سردار فاطمہ آنکھو رضی اللہ تعالیٰ عنہا دا دوپٹا حضرت سلمان پریشانی دی عالم اندر غم زدہ اکھاں جو آنسو جاری چادر لے کے شمون یہودی دی دکان تے گئے جا کے آندے نے شمون اے چادر گروی رکھ لے سیر سوا سیر دانے آٹا دے دے ساڑھے کل پہ آنگے پیسے دے کے اے چادر چھڑا لے جاوانگے شمونہ دے چادر کندی لے کے آئے کی کرنا چاہنا دانے آندہ حضرت سلمان فرمان دینے رسول اللہ دا مہمان کھانا کھلانا ہے بی بی فاطمہ نے نبی پاک دی بیٹی فاطمہ نے گھر دے اندر کچھ نہیں اپنا دوپٹا تے چادر گروی دے طور تے دکان تے پیجی تاکہ مہمان نو کھانا کھلایا جائے زمین تے مہمان راضی آسمان تے رب راضی زمین تے
مہمان راضی آسمان تے رب راضی اے بی بی فاطمہ دا دوپٹا ہے شمون یہودی دیاں ڈیکراں نکل گئیاں آندہ سلمان اے گلاں سی تو راتوں ہی جیل اندر پڑیاں خود بھوکیاں رہ کے دوجیاں نو کھانا کھلان والے وَيُؤْسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ شمون آندہ سلمان آج بی بی فاطمہ نے کمال درجے دا احسار کیتا ہے اے دوپٹا بھی لے جا سیر سوا سیر دانے بھی لے جا تے نالے گل سن لے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ میرے پاک پیغمبر نو پتہ لگا بیٹی نے مہمان نو کھانا کھلایا سارے واقعہ دا پتہ لگا آپ تشریف لے آئے بیٹی فاطمہ دے سر تے دستے شفقت ہاتھ رکھیا آسمان والے ویک کے میرے آقا فرمان دینے اے میرے اللہ اے میری بیٹی فاطمہ تیری بندی ہے یا اللہ اس میری بیٹی تے راضی ہو جا یا اللہ بیٹی تے راضی ہو جا حضرات میری طرف ایکھنا بخاری اندر لکھے ہے ایک دن سیدہ آئیاں آکے آندیاں نے ابو جی چکی پی پی کے ہتھاں تے چھالے پہ گئے حضرت عثمان دا کھو پانی مٹھے پانی والا کھو 3 میل مدینیوں دور پانی ٹوٹو کے موڑیاں تو کپڑے پھٹ جاندے میں ٹاکیاں لانیاں اے میرے ابا جان 3 میلاں کھوشا عثمان غنی دا جو تو پانی بھر لے کپڑا پھٹ گیا موڑیاں اتوں مشک پانی دی جتھے میں چاہاں اے میرے ابا جان پانی ٹوٹو کے کپڑے پھٹ گئے چکی پی پی کے ہتھاں تے جھالے اے لونڈیاں غلام آئے نے تو اڈی بیٹی تو اڈے کل سوال کرنا ہی ہے ایک لونڈی دے دیو غلام دے دیو آپ فرماندے نے بیٹی ہے اے ماڑے غریب تو اڈے نلو بہتے حقدار تو ساں کرے چلو میں آ رہے ہیں بیٹی کرے پہنچی رسول اللہ تشریف لے آئے فرمایا بیٹی ہے کم کر کے تھک جانی ہے جی ابو جی تھک جانی ہے فرمایا میں تنو ایک وظیفہ دسن لگا 33 مرتبہ سبحان اللہ 33 مرتبہ الحمدللہ 34 مرتبہ اللہ اکبر عشاء دی نماز پڑھ کے بستر تے جان لگیا اے وظیفہ پڑھ لیا کر اللہ پاک سارے دن دیاں تکلیفاں آپے ہی دور کر دے وید یا اللہ جنہاں نو بیٹیاں دتیاں سکھ دے دے میں دعا کرن لگا بیٹیاں دے دکھ اولاداں دے دکھ ماپیاں نو لمیاں کر دیں دے تسی آمین کہنا میں دعا کرا دکھ نہ دیویں اللہ کسے نو بھی دھیاں دے آمین کو ایسے بغیرتاں کمینیاں نو شرم کرنی چاہی دیئے آئے دن چھوٹیاں معصوم بیٹیاں تے ظلم تے پھر چھریاں گلے تے چلان دے اور جویں اپنی بیٹی دی عزت پیاری ہے اپنی بہن دی عزت پیاری ہے لوکاں دیاں بہناں بیٹیاں انہاں دیاں عزتاں بھی ہونجی پیاریاں نے اپنیاں عزتاں دی حفاظت کرنا ہے لوکاں دیاں عزتاں برباد کرنا ہے یا اللہ ایسے کمینے لوکاں نو تباہ و برباد کر دے آمین کہو ایسے لچے لفنگے بغیرت لوکاں دیاں معصوم کلیاں تے ظلم زیادتی کرنے والے یا اللہ ایسے لوکاں دا خانہ خراب کر دے ساڑھے ملک نو ایسے لوکاں تو پاک کر دے کہو ذرا آمین میں گزارش کر رہے ہیں یا اللہ جنہاں نو بیٹیاں دتیاں تیاں دتیاں انہاں دیاں عزتاں دی حفاظت فرما گج کے کہو آمین دکھ نہ دیویں اللہ کسے نو بھی دھیاں دے پچھو نہ لوکانو جڑے دکھی اے نہ دھیاں دے پیر
बूए पौंदियां ही अथरू बहांदियां धिया घर मापे आंदे अमानतान होंदियां धिया घर मापे आंदे रहमत समझ के मापे बेटी रीजा नाल पाल दे इज्जत तू कीरे होंदी रख दे संभाल के मापियां दा घर छड्ड वीरां दा बेड़ा छड्ड एक दिन टुर जांदियां धियां घर मापियां दे अमानतान होंदियां धियां घर मापियां नु धोखे आवे बुक बुक ने रोंदियां धियां घर दुआ करो अल्लाह पाक जिन्हां नु औलाद दिती औलादां दे दुखां तो बचाए ए 2 दिन पहला काने लाहौर छत गिरी 14 बच्चे शहीद हो गए मां बाप ते क़यामत सुगरा बरपा हुई है या अल्लाह मां बाप नू सबर दे दे इन्हां बच्चियां दियां शहादतां नजात दा जरिया बना या अल्लाह जेड़े जख्मी ने उन बच्चियां नू तंदुरुस्ती दे दे मां बाप नू सबर दे दे या अल्लाह मासूम कलियां ए साडी नर्सरी इन्हां दी हिफाजत फरमा तो आमीन जितने बे औलाद आए या अल्लाह नेक बेटियां और बेटे दे दे जिन्हां दी औलाद है मां बाप दा ताबेदार खिदमत गुजार बना प्यारे भाई चौधरी गुलाम मुर्तजा वड़ैच साहब प्यारे भाई मेहर नासिर महमूद साहब गोंदलावाला गुजरांवाले तो लंबा सफर तय करके मेहमान तशरीफ ले आए प्यारे भाई डॉक्टर हाफिज मोहम्मद यूसुफ साहब दीगर मेरे मेहमान मेरी जिंद जान प्यारे भाई डॉक्टर मोहम्मद मुशर्रफ साहब या अल्लाह भाई दी गर्मी दी शिद्दत अंदर मेहनता और तेरी रजा और रहमत ली या अल्लाह खर्चे करना खाने पकाना इश्तिहार बनवाना अपनी बारगाह दे अंदर कबूल फरमा डॉक्टर साहब दे वालदे मोहतरम भाई मुशर्रफ साहब या मुशर्रफ साहब दे वालदे मोहतरम जुल्फकार साहब नु मुकम्मल तंदुरुस्ती अता फरमा उन्हां दी हमशीरा जिथे लेटियां ने करोड़ा रहमत नाजिल फरमा बाबा बलोच खतीब पाकिस्तान कारी मोहम्मद यासीन बलोच साहब हाफिज़हुल्लाह ताला काफी देर तो तशरीफ फरमा और खतीब पाकिस्तान मुनाज़िर इस्लाम शेरे पंजाब कुरान और सुन्नत दी कस्तूरी शेरे पाकिस्तान वकील मसलक अहले हदीस वकील सहाबा व अहले बैत हाफिज मोहम्मद यूसुफ पसरूरी साहब वो भी मगरब दे आके बैठे ने अल्लाह करे उन्हां दा भी छेती हुणे नंबर लग जाए आमीन को आखिरी खुसूसी खिताब इंशाअल्लाह हाफिज इनामुल्लाह उस्मानी साहब दा होएगा आगे ने आन वाले ने खतीब पाकिस्तान हाफिज इनामुल्लाह उस्मानी साहब खुसूसी बयान और दुआ करनगे उची कहो इंशाअल्लाह चैन डेंदे करार डेंदे वैना हुसैन दासी न ठार डेंदे ये पैसे भी डॉक्टर मुशर्रफ देवे सुभान अल्लाह भी ये कल्ला करे कही जावे पैसे भी ये कल्ला दी जावे तू ही किस मर्ज दी दवाओ बोलते नहीं तुसी भी कहो सुभान अल्लाह गोडे छड़ के जरा जाग के कहो ना सुभान अल्लाह इतनी गर्मी च किथों तुहानू नींद आ रही जरा बांह चुक के कहो सुभान अल्लाह चैन डेंदे करार डेंदे वैना हुसैन दासी न ठार डेंदे ऊको नाना मोटे हाथ चेंदा ऊको नाना मोटे हाथ चेंदा सौ रब दी बोस डेंदा ज़बान चुसा के भुक उतार डेंदे वैना हुसैन दा सीना ठार डेंदे साडा अकीदा ते ईमान करबल विच हुसैन पढ़िया कुरान शिमरे को ओ बिछाड़ डेंदे वैना हुसैन दा सीना ठार डेंदे करबला के मुसाफिर को देखो
کربلا کو بسانے چلا ہے، مال و اولاد راہ خدا میں ابن حیدر لوٹانے چلا ہے، جو مدینے کی گلیوں میں گھوما، جس کے گلے کو محمد نے چوما، جو مدینے کی گلیوں میں گھوما، جس کے گلے کو محمد نے چوما، اس گلے کو محمد کا پیارا، اس گلے کو علی فاطمہ کا دلارا، آج کربلا میں کٹانے چلا ہے، کربلا کے مسافر کو دیکھو، کربلا کو بسانے چلا ہے، مال و اولاد راہ خدا میں ابن حیدر لوٹانے چلا ہے۔ مرتضیٰ وڑائے صاحب دے والدین و اللہ پاک تندرستی، مہر ناصر محمود صاحب دی والدہ ماجدہ لی دعا کرنا اللہ پاک مکمل تندرستی دے، انہاں دے والد صاحب دے اللہ پاک درجات بلند فرمائے۔ کیڑے آپ صاحب کی نام تو اڈا؟ حافظ مظہر، حافظ مظہر نو اللہ مکہ مدینے لے جائیں تے امی لی دعائی مغفرت، انہ دی والدہ وفات ہوئی نے دعا کرو، ایک گرمی ویکھ لو کنی اینو نہیں جے لگ دی، یہ تے بیٹھا ہے نعرے ماری جاندہ ہے، اللہ دے فضل و کرم نال مغرب دا آکے بیٹھا ہے، اللہ پاک قبول فرمائے۔ فیروز وٹوان تو آیا ہے، اے مظہر دی والدہ نو اللہ جنت اندر اعلیٰ مقام دے، یا اللہ مظہر دی دنیا آخرت دی نعمتاں عطا فرما، یا اللہ اے مظہر نو مکے بھی لے جا مدینے بھی لے جا۔ حافظ مظہر نو یا اللہ میرے نال ہی عمرے تے لے جا، ہائے اوتھے باں پکڑ کے میں عمرے کراواں تے میرے چان میرے نال نالے دی میں خدمت کراں، تے اے میرا پرا اسامہ ایتھوں جا کے مانا والے تو جمعہ پڑھ دے جے میرے کل تو عید گج، اسامہ اللہ پاک بھائی نو برکتاں دے، والدین نو تندرستی دے، تے اچھا اللہ پاک بھائی نو برکتاں عطا فرمائے، اسامہ صاحب نو اللہ مکے مدینے لے جائے، سارے نو اللہ حج عمرے دی سعادت نصیب۔ 29 10 جولائی سالانہ انشاءاللہ ٹائم ڈاکٹر صاحب دی زیر صدارت پروگرام ہے، ڈاکٹر وہ بھی تیرا ہی پروگرام ہے، تو میرے نال جانا ہے۔ لو جی کیڑ کی نام توڑا؟ کی نام توڑا؟ رفاقت، اچھا اچھا میرا چاند تو چوہد ماشاءاللہ مولوی بان کے پتہ ہی لگ گیا انہوں، اچانک ہی بڑھ گیا، وہ تو نکاح یا ہوندہ سے پچھلے سال۔ اللہ پاک برکتان دے، یہ رفاقت بڑا مولویاں دا یار جے، یہ بلاندہ رہا میں نوں بڑے جلسے تے آج میں پہچان نہیں رہا، ماشاءاللہ ہی دے لگا علامہ کوئی آیا ہے، سرب سعودیہ تو آیا ہے۔ آئندہ جمعہ 10 جولائی نو مرتضیٰ تو میرے نال آنا، لو جی مرتضیٰ وڑائے صاحب میں تے ڈاکٹر مشرف، اچھا لو جی ڈاکٹر مشرف صاحب دا وعدہ اینا جمعہ میرے کو پڑھنا ہے، جمعہ پڑھ کے کٹھے مغرب ٹائم آجی ہوٹل تے، مغرب تو درس تو جو چھٹی مغرب راکی شاہ رکھ جری مرضی، پاہمیں دو تقریرہ کر لی لیکن اسی صدہ آنا آجی ہوٹل تے، شوربہ ہوتے تیار رکھی، ٹھیک ہے جی۔ رفاقت وعدہ ہو گیا، زندہ رہے انشاءاللہ۔ چودھری غلام مرتضیٰ وڑائے صاحب ڈاکٹر مشرف تے میں مغرب دی نماز تو اڑ کو پڑھا گے۔ آئندہ جمعہ پائی مسجدہ کی نام ہے ابو عبیدہ بن جراح قلعہ سبدیش سنگھ، انشاءاللہ تسی آؤ گے انشاءاللہ، اوتھے نہ کوئی بات ٹھنڈی جگہ تے جلسہ رکھے جے، 2 گھنٹے میں انشاءاللہ بیان کرانگا، آج حافظ مظہر بھی آئے گا، لو جی انشاءاللہ میں آؤں گا انشاءاللہ۔ السلام علیکم۔ ماشاءاللہ بڑا جاندار شاندار خطاب فرما رہے تھے للکار شہین قاری اسماعیل عتیق صاحب، اللہ پاک ان کے علم و عمل کے اندر برکتوں کا نزول فرمائے، اللہ ان کو صحت عافیت ایمان والی زندگی عطا فرمائے۔ آپ